سبحان اللہ بہت ذرا میں بہت قرآن کہتا ہے اللہ تنصروا فقد نصرہ اللہ اذا خرجہ الذین کفروا ثانی اثنین ثانی اثنین دونا جو دوسرا پھر بیک ذرا طالب علم اللہ تنو حیاتی عطا فرمائے میرا محبوب کرو نکل آنا تے صدیق دے دروازے پہ جا رہا جے میرا نبی کرو ٹریا نبی اول صدیق دوسرا صدیق دے دروازے پہ پہنچے دستک دیتی نا صدیق بار آ گیا یا قیوم برحمتک استغیث صدیق بار آ گئے ان بیگ طالب علم صدیق اگے نبی پیچھے گھر وال جا رہے ان صدیق نو ویکھے گا صدیق اول نبی دوسرا نبی وال ویکھے گا تے نبی اول تے صدیق دوسرا اے توشہ خان تیار ہو گیا توشہ جان تیار ہو گیا اے ٹفن تیار ہو گیا اے ہجرت واسطے جا رہے میرا محبوب ابو بکر نال مصطفیٰ نال اگے ابو بکر پیچھے مصطفیٰ اگر کوئی اگوں ویکھے گا تے انہوں پہلے صدیق نظر آئے گا کوئی پیچھوں دیکھے گا تے مصطفیٰ نظر آئے گا اگر کوئی اگوں ویکھے گا تے صدیق اول نبی دوسرا اگر کوئی پیچھوں دیکھے گا تے نبی اول صدیق دوسرا اے چل دے جا رہے چل دیا کارے آلیا خان کلونی آلے اللہ تینوں حیاتی عطا فرمائے چل دیا میرا محبوب صدیق دے کندیاں دے سوار ہو گیا اگر کوئی ایک کرے گا کہ فلاں بندہ فلانوں کندیاں دے بٹھا کے لے کے جا رہا جے تے صدیق اول نبی دوسرا اگر کوئی ایک آوے کہ ایک بندہ دوسرے سے کندیاں دے بیٹھے جا رہا جے تے نبی اول صدیق دوسرا اگر غار پہ دروازے پہ آ گئے غار پہ پہنچے نا پہلے صدیق داخل ہوئے پھر میرا محبوب داخل ہویا قرآن کہتا ہے صدیق اول نبی دوسرا